صلوات بابا سے بلند پڑھو اللہم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ والعاقبات للمتقین صلوات الصلاۃ والسلام علی من کان نبیا آدم بین المائے والتین میں پیادہ قرآن دے ستویں کاری کوں قرآن دے ستویں کاری دعا منگی کرو دو قسم دے لوگاں نو موت جلدی آوے ایک نو موت جلدی آوے جڑا غیرت دا مریض ہوئے دوجا موت نو جلدی آوے جنو زہر ملی ہوئی ہو میں صدقے جاؤں آدھا پیا قرآن دے ستویں کاری کو ملی تنگ سجدے دی جائے ہویا کی ہے منہ رکھ زندان دیاں سیکھاتے ویکھے وال وال وطن دارا اگلی گل بڑی اوکھی ہے پتران دی زندگی ہوئے منہ رکھ زندان دیاں سیکھاتے ویکھے وال وال وطن دا اگلی گل اوکھی ہے سیدہ دابو حسرت آئی ملاقات کیتے آویندہ پتر رضائے ایک واری آکے دیکھ گھنے تانگ پیو دی سجدے جی کراں میں ہزار دفعہ کھا سیدہ دبو حسرت آئی ملاقات کیتے آویندہ پتر رضائے ایک واری آکے دیکھ گھنے تانگ پیو دی بسم اللہ کراں تھوڑی بسم اللہ کراں میں ہزار دفعہ کھا حاضری مقصد رومن مقصد بانی دی حیثیت ہے لمبا نہیں ساڑھے مہمان ذاکر تشریف فرما تھوڑی عبادت واسطے بزرگو ایک وین ہور پڑھداں میں پیادہ دو قیدیاں دی وچ دنیا دے مکی مرن دے بعد میں آدھے کیڑا
ایک سین معصومہ دوجا موسیٰ کاظم دوویں رشتہ دار زہرا او میں صدقے جاواں او ہی کراں ماتم قبول ہوئے بانیان دے بزرگان دے مولا درجات بلند فرماوے دو قیدیاں دی وچ دنیا دے مکی مرن دے بعد میں آدے ایک سین معصومہ دوجا موسیٰ کاظم دوویں رشتہ دار بولو زہرا دے اگلی گل لوکی ان سینہ پیارا نہ کرے آدھا پہ ہک دیاں رسیاں بیٹھا منہ نال کھولے وچ شام دے پیر بولو سجادے بید زیوے محمود لائے یا حسین جی کرا آدھا پہ ہک دیاں رسیاں بیٹھا منہ نال کھولے وچ شام دے پیر او سجادے بید زیور محمود لہائے سن وین حسین جی کراں عبادت قبول ہوئے جی کراں میں ہزار دفعہ کھاں آدھا پیا دو قیدیاں دی وچ دنیا دے مکی مرن دے بعد میں آدھے ایک سین معصومہ دوجا موسیٰ کاظم دوویں رشتہ دار بولو زہرا دے آدھا پیا ہک دیاں رسیاں بیٹھا منہ نال کھولے وچ شام دے پیر سجادے بید زیور آخری وین بسم اللہ کراں آخری وین تے طالب دعا بھائی مجاہد عباس مولا اپنی امانچ رکھے جتنے مومنین چل کے آئے مالکہ ہر قدم تھوڑا عبادت شمار فرماوے ویسے تا ہر ذاکر پڑھ دے جو میرے امام دی ساری زندگی قائد چ گزر گئی ہے آخری قائد زندگی دی 14 سال جڑا میرا امام قائد ہو کے انہیں سب تو پہلی قائد میرے امام نو بسرے رکھیا ہے 1 سال وینو کرنے ہر ماتمی دی آئے بلندو ایسی عزت علیوں بڑی اوکھی قید گزاری ہے میرے امام لیکن بسرے علیہ خط لکھیا ہارن رشید نو جلدی کر جتنی جلدی ہو سکتا اس قیدی دے بدلے سن کوئی اور قیدی چڑے اس ظالم آکھیائی رکھنی تک قیدے بھامے کوئی اور قیدی دے وہاں ہو نہیں سکتا ہلکے دا ماتمی ہوئے تے آئے بلند نہ ہوئے آدھے آئین وجہ کیا ہے آدھے آئین ایک ایسا قیدیے اے وین کریں دے حل وین دے بسرا ہارون دا دساؤ تا صحیح کیسے وین کریں دے آدھے ہی کو وین کریں دے ہائے زینب ہائے شام او میں صدقے جاواں او میں آدھے آئین اور قیدی دے ہار ویل زینب جی کرا لگ دفعہ آخری جملہ میرا امام بغداد دے قید خانے زیادہ تفصیل نہیں اگر صرف قید پڑھا پوری مجلس لیکن اتنا پڑھ سکنا جدو میرے امام دے ہتھیں زیور آئے نا جناب قاسم ہلے والا بادشاہ جھولے چہن جوانی چڑھ پے ہلے آئے شادی ہوئی دھی جم پئی تے پیو دے زیور نہ لتھے اس تو لمبی کو قید ہو سکتی میں بسم اللہ کرا زہر ملی ہوئی ہے میرے امام نے امام دی آواز دی ہے ظالمہ آج تلہا اس ویلے دروگا دے قیدیہ بار بار جوانے میں دے زیور لہا کن وینا امام فرمایا گھر وینا اللہ درجات بلند پر فرماوے سلطان و ذاکرین بابا صابر حسین شاہ انہوں دے جملے
جڑے ویلے گھر دا نام آیا 2 قدم پچھاٹ کے آدھا ہے ہائیں کہہ دیا تیڑا ہی گھر ہے سیدہ دتان نمار میرا او گھر ہے جتھے نبی جی کرا میرا او گھر ہے جتھے فرشتیاں نو اجازت لمنی پھون دیئے اس ویلے دروگا تانا دے کے آدھا کہہ دیا میں جو تیڑے زیور لہا وکن ویسے سیدہ دا گھر ویسا ہے ظالم آدھا گھر ون کے کیا کرے سے امام آدھا گھر ون کے اولاد کو ملسا اولاد دا نام ہے ظالم تڑپ گیا آدھا کہہ دیا تیری اولاد سیدہ دا تانے نمار وطن تے 18 دھیاں 19 بچڑے اس لے آدھے دھیاں تا پردہ دار اس ریا پتر ملاقات کیوں نو ہے سیدہ دا ناروا گھروں ٹر دے رہنا سیدہ دا نمدوائے نا بھیڑی دو ولے آدھا کہہ دیا تارے بچڑے کھن گئے سیدہ دا میرے پترہ دیا دیوارہ بڑھ او میں صدقے جاواں او میں صدقے جاواں سیدہ دا میرے پترہ دیا دیوارہ بڑھ گئیاں آخری ویڑا عزت لیوں میرے امام نے موجزے دے نال فرمایا اللہ اکبر مدت سنگتی زبر زمین تے ونج پیس تو جلدی نہیں کر سنگدا کدا نہیں پڑیا جو امام دی زوج ہوئے تے بھول گئی ہوئے جس ویلے شوہر دی خوشبو محسوس ہے یہ بی بی دی آواز آندی ہے رضا دا بابا اندر لنگا عزت لیوں میری سین دی آواز آندی ہے رضا دا بابا قیدہ چھوٹ گئیاں نہیں سیدہ دا نہیں چھٹیاں 5 رجب دی فجر کو میڈیاں قیدہ چھٹ ویسانا عزت لیوں امام دی آواز آندی ہے رضا دی ماں رضا نو جلدی بلا میں نبیاں دے تبرکات پوتر دے حوالے کرنا چاہنا عزت لیوں میرے امام نے ارادہ کیتے جو ہن میں ٹر ونجا متا میری دھیاں میری حالت ویک کے مرنا ونجانا میرے امام نے پہلا قدم چاہیا رضا دی ماں دا پلوی چاہت آئے بی بی آدھی دھیاں نو جگہ نہ جگائی کواری ویک ستیاں کی میں پئیے رضا دا بابا ڈٹھا کیا ہے 18 دھیاں مٹی تے ستیاں پئیے سار چم دے بی بی آدھی دھیاں نو جگہ وے 14 سال دا کہہ دی مولا اٹھیاں میریاں سینیاں اس ویلے قیامت دا منظر آئی جڑا رضا دے بابے نو دھیاں دے درمیان خون دی الٹی آئی ہے کم علی سین جلدی دے نال بابا دے کول آئی ہے زخمی لب چم کے رو رو کے آدھی ہے کیڑے جرم دے وچا او تسا قید ہو بابا تھوڑی کیوں سنگین سزائے اسا سنیا ہے او وچ قید خانے